حضرت مریم با کرامت ولیہ ہے۔ ہر مریم صاحب کرامت مرتبہ ولایت فائد ہے، کیونکہ اللہ دی طرف کنوں دی محراب پھل آندے ہیں، وہ بھی سیالے دے پھل گرمی دے پھل سیالے یہ انہیں دی ایک بہت عظیم شان بات کرامت ہے جو ان دی ولایت دی شاہد عدل ہے۔ اس واقعے تو معلوم تھیا اللہ والے یا اللہ والے جا عبادت کرن وہ جا اس قدر مقدس تھی ویندی ہے، اتھا رحمت خدا بندی دا نزول ہوں دے، اتھا دعائیں قبول تھی جن۔ دیکھو زکریا علیہ السلام دی دعا محراب مریم قبول تھی ہے، حالانکہ وہ کہ پہلے بیت المقدس بار بار دعا مانگ چکے ہیں مگر ان دی مراد پوری نہ تھی۔ یہ اللہ دے مقبول بندے مقبول بن جائیں چاندے نمہار پاہت عبادت کرن، جب انہیں جہیتیں دعائیں قبول تھیں تو انہیں مقبولانے بارگاہ الہی دے قبریں دے کولو جتا انہیں بزرگیں دا پورا جسم کئی سالیں تک راندے اتھا بھی ضرور دعائیں قبول تھی سن۔ دیکھو امام شافعی رحمت اللہ علیہ بیان ہے، جب کئی مسئلہ دا حال میرے واسطے مشکل تھی دا تو میں بغداد پہنچتے امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ قبر مبارک تو دبائے تھے، اپنے خدا درمیان امام دی مبارک قبر کو وسیلہ بنتے دعا مانگا تو میری دعا قبول تھی رہی اور میرے مسئلے بھی حل تھی ملے۔ مقام ابراہیم ایک مقدس پتھر ہے جو کعبہ معظمہ دے چند گز دوری تے رکھیا ہوئے۔ یہ وہ پتھر ہے جب ابراہیم علیہ السلام کعبہ مکرمہ دی تعمیر پہ فرماون تو جب دیواراں سرکن اونچا تھی گئن تو این پتھر کو کھڑے ہوتے آپ نے کعبہ معظمہ کی دیواریں کو مکمل فرمایا ہا۔ یہ آپ دا معجزہ ہا، یہ پتھر موم دی طرح نرم تھی گیا ہا، آپ دے ٹوہانے مقدس قدمے دا یہ پتھر تے بہت گہرا نشان پائے گیا۔ آپ دے قدم مبارک دی نشان دی بدولت یہ مبارک پتھر دی فضیلت عظمت اس طرح ہو گئی ہے۔ اللہ کریم نے اپنی کتاب مقدس قرآن میں لوٹ جاتے ہیں عظمت دا خطبہ ارشاد فرمائے، حجات ارشاد فرمائے فیہ آیات بینات مقام ابراہیم، یعنی کعبے دے وچ اللہ دے بہت سارا روشن کھلا ہے نشان ایک بڑی نشانی مقام ابراہیم ہے۔ لوٹ جائیں پتھر دی عظمت دا اعلان کرنے ہوئے مالک خالق نے فرمایا واتخذوا من مقام ابراہیم مصلی، ایمان والے طواف کعبے دے بعد والی 2 رکعتیں میں تسا لوگ مقام ابراہیم کو نماز دی جہاں بڑھاؤ، یعنی مقام ابراہیم دے کولو وہیں تے 2 رکعت نماز نفل پڑھو۔ 4000 سال دے طویل زمانے کریں اے بابرکت پتھر تے ابراہیم خلیل اللہ علیہ السلام دے مبارک قدمے دے نشان موجود ہیں۔ ان طویل مدت کریں پتھر کھلے آسمان دے تلے زمین تے رکھا ہے، تے 4000 سال گزر گئے، ہزار آندھی دے جھونکے ٹکران، کئی دفعہ حرم کعبہ وچ پہاڑے نالے برسات و سیلاب ہے، یہ مقدس پتھر سیلاب دے تیز دھارے وچ بجا رہے، کروڑ انسان نے تے ہتھ پھیرے مگر ان دے باوجود اج تک ہر خلیل اللہ دے نشان یہ پتھر تے باقی ہیں۔ جو یقیناً ابراہیم علیہ السلام دے ایک بہت بڑا نہایت معظم معجزہ ہے، یقیناً یہ پتھر اللہ کریم دی آیات بینات کھلی اور روشن نشانی وچ ایک بہت بڑی نشانی ہے۔ ان دی شان دے عظیم الشان نشان ہر مسلمان واسطے بہت بڑی عبرت دا سامان ہے۔ خداوند قدوس نے تمام مسلمانوں کو حکم دیتا تسا لوگ میرے مقدس گھر خانہ کعبہ دے طواف دے بعد این پتھر دے کولو 2 رکعت نماز ادا کرو۔ تسا لوگ نماز تو میرے واسطے پڑھو، سجدہ میرا ادا کرو، لیکن میں کوئی محبوب ہے سجدے دے وقت تو آجا پیشانہ یہ مقدس پتھر دے کولو زمین تے لگیں جس پتھر تے میرے خلیل جلیل القدر ابراہیم علیہ السلام دے قدمے دا نشان بنا ہوئے۔ درس ہدایت مسلمانوں مقام ابراہیم دی عظمت شان کے سبق ملتے، جس جگہ اللہ دی مقدس پانے دا کوئی نشان موجود ہوئے اور جگہ اللہ تعالیٰ دے نزدیک بہت زیادہ عزت عظمت والی ہے، اور ان جگہ اللہ دی عبادت خدا دے نزدیک بہت بہتر محبوب تر ہے۔ غور کرو مقام ابراہیم جب خلیل اللہ دے قدمے دے نشان دی وجہ کرو اتنا معظم مکرم ہو گئے تو خدا دے محبوب اکرم حبیب معظم دی قبر انور دی عظمت بزرگی ان دے تقدس تے شرف دا کیا عالم ہو سی، جتا حبیب خدا دا صرف نشان نہیں بلکہ خدا دے محبوب اکرم دا
پورا جسم انور موجود ہے، اور یہ زمین دا ذرہ ذرہ انوار نبوت تجلی دنا رش کی آفتاب غیرت محتاب بنا ہوئے مسلمانوں کاش قرآن دی آیتاں لوگوں دی اکھیں وچ ایمانی بصیرت دا نور پیدا کرن تاکہ لوگ قبر انور دی تعظیم تکریم کر کے انہیں جہان مکرم معظم بنوجن اور ان دی توہین بے ادبی کرتے شیطان دے پنجے گمراہی دے گرفتار نہ تھے جہنم دے عذاب مہم نہ پہن کاش چمکتی ہوئے آیات بینات کے نجدی وہابی کی عبرت حاصل تھی ہوئے حضور علیہ السلام دی قبر منور کو مٹی دا ڈھیر آختے توہین بے ادبی کرن دے راندن اور گنبد خضرا کو منہدم کرن اور گرات مسمار کر دیمن اور نشان قبر مٹا دیمن دا پلان بنے دے راندن اللہ تبارک و تعالی اس عقیدے اور فرقے کرنے اپنی حفاظت پناہ رکھے آمین